پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ اج جد کہ دنیا بھر وچ خواتین دے خلاف تشدد دے خاتمے دا عالمی دن منایا جا رہا ہے، ادھر ہی مقبوضہ جموں کشمیر وچ خواتین دے خلاف بھارتی فوجیاں دے مظالم اور جبر ختم ہونے دا نا ہی نہیں کہن رہا۔ مقبوضہ جموں کشمیر وچ 1989 دے ہون تک 2300 دے زیادہ خواتین بھارتی درنداں دے ہاتھوں شہید جد کہ 22,951 بیوہ ہوئیں۔ مقبوضہ جموں کشمیر وچ خواتین نام نہاد معاصرہ اور تلاشی کاروائیاں دے دوران بھارتی فوجیاں دے ہاتھوں جنسی تشدد دی وجہ تھی سخت خوفزدہ اور صدمے دی نہ ختم ہونے والی آزمائش کا شکار ہیں۔ بھارتی صفاق کشمیری عوام دی تذلیل اور انہاں دی تحریک آزادی کو کمزور کرنے دے واسطے کشمیری خواتین کو جنسی طور دے اتے پریشان کر رہے ہیں۔ مقبوضہ جموں کشمیر وچ پچھلے 33 سالاں وچ بھارتی فوجیاں دے ہاتھوں 11,256 خواتین دی آبروریزی کیتی گئی ہے۔ فسطائی مودی دی ہندوتوا حکومت مقبوضہ جموں کشمیر وچ خواتین دی آبروریزی کو جنگی ہتھیار دے طور دے اتے استعمال کر رہی ہے۔ کشمیری خواتین کو مقبوضہ جموں کشمیر وچ اپنے پیاراں دی جبری گمشدگی دے ذریعے ذہنی اور جسمانی اذیت دتی جا رہی ہے۔ مقبوضہ جموں کشمیر وچ خواتین دے خلاف جنسی تشدد دا سہارا لینے والے بھارتی فوجیاں کو انسانی حقوق تے عالمی اداراں سن دستاویزی شکل بھی دتی اسی۔ انسانی حقوق دے عالمی اداراں کو مقبوضہ جموں کشمیر وچ خواتین دے خلاف بھارتی فوجیاں دی بربریت دا نوٹس کرنا چاہیے۔ خواتین دے خلاف تشدد دے خاتمے دے عالمی دن دے موقع دے اتے دنیا کو کشمیری خواتین دی حالت زار دے اتے مجھ زیادہ توجہ دین دی ضرورت ہے اور بھارتی بربریت دی بچاؤ دے واسطے انہاں کو اگے آنا چاہیے۔ بھارتی فوجیاں سن ضلع پونچھ تے قصبہ مینڈر دے ایک علاقے وچ تلاشی اور محاصرے دی بڑی کاروائی کیتی۔ نئی دہلی دی بدنام زمانہ تہاڑ جیل وچ جموں کشمیر لبریشن فرنٹ تے غیر قانونی طور دے اتے نظربند چیئرمین محمد یاسین ملک سن ایک کانفرنسنگ دے ذریعے جموں دی ایک خصوصی عدالت وچ پیش ہوئے اور اپنے خلاف 33 سال پہلا درج کیتے گئے جھوٹے مقدمے وچ ایک گواہ دے جرح کیتی۔ جنوبی کشمیر دے ضلع اسلام آباد وچ ایک لاپتہ شخص غلام احمد لون مردہ حالت وچ پایا گیا۔